مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو، مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو، کوئی سوال کرنا سکھا دے بطول کو۔ اور کر کے خفا بطول کو وہ پڑھتا رہا نماز، کر کے خفا بطول کو وہ پڑھتا رہا نماز، اس نے خدا کو اور بھی ناراض کر دیا۔ سادات المومنین یہ تھے ذاکر اہل بیت سیدزادہ سید جمیل حسین گردیزی۔ دعا ہے مولا کائنات ان کے زبان اور کلام میں اور بھی زیادہ تاثیر عطا فرمائے اور ان کے رزق علم معرفت میں مزید اضافہ فرمائے۔ آج کی نماز ولایت کا اگلا سجدہ ذکر ادا کرنے کے لیے میں اپنے انتہائی معزز مہمان ذاکر اہل بیت علی عباس صاحب گجرات سے گزارش کروں گا، در حسینی کے ساتھ ساتھ یہ ان کا مرشد خانہ بھی ہے، یقیناً بانی کی حیثیت سے رکھتے ہیں، میں ان سے گزارش کروں گا کہ لولو والجان کے بابا کے ممبر پہ آ کے سجدہ ذکر ادا کریں اور اس کاروان حسینی کو آگے چلائیں۔ ان کی آمد کریں، بآواز بلند صلوات پڑھیں۔ اللہم بسم اللہ الرحمن الرحیم۔ الہی عظم البلاء وبرخ الخفا وانکشف الغطاء وانقطع الرجاء وضاقت الارض ومنعت السماء وانت المستعان والیک المشتقى والیک المعول فی شدت والرخاء۔ اللہم صلی علی محمد وآل محمد اولی الامر الذین فرضت علینا طاعتهم وعرفتنا بذلک منزلتهم ففرج عنا بحقهم فرجا عجلا قریب کلمح البصر او هو اقرب یا محمد یا علی یا علی یا محمد اکفیاؤنی فإنکم کافیا وانصراؤنی فإنکم ناصرا یا مولایا یا صاحب العصر والزمان الغوث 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 ادرکنی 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 الساء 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 الأجل الأجل یا ارحم الراحمین۔ پروردگارہ محرومت المسرت شریکت الحسین عقیل بنی ہاشم فاتح شام بی بی عزت واسطہ مالک ہادی برحق دے ظہوری تاجیل فرما۔ جڑا بندہ محتاج دعا ہے محتاج خدا ہے، آمین ضرور آکھے۔ اللہ دی پوری کائنات چس تو وڈی دعا کوئی نہیں، کیوں ہر دعا دے حل دا اے حل دعا ہے۔ مظلوم کربلا دی زخمی پیشانی دا واسطہ مالک منتقم آل محمد دی قدم قدم تے خیر فرما۔ خاندان الہیہ دی جلد آبادی فرما۔ خاندان الہیہ دی زدہ صدقہ میرا مالک اساں گناہگاراں نو اپنے مالک دی نیک اور صالح ریت بنن دی توفیق عطا فرما۔ مالک دے حقوق ادا کرن دی توفیق عطا فرما۔ ہر او سانس عطا فرما جیڑی مالک دے نصرت و ظہور دا سبب بن جائے۔ ہر او سانس تو پہلے مالک موت عطا فرما جیڑی مالک دے ظہور وچ دیوار بن جائے۔ صلوات ایسی پڑھو جو تمام دعاواں مستجاب ہو جائیں۔ اللہم صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، سارے بندے عبادت کرو، بآواز بلند صلوات پڑھو۔ اپنے اپنے مرحومین دی بلندی درجات دی خاطر پھر بھی درود بھیجو۔ اللہم صلی استقبال روح معصومہ دی خاطر پھر بھی درود بھیجو۔ اللہم صلی نعرہ تکبیر اللہ، نعرہ تکبیر اللہ، نعرہ رسالت یا رسول، نعرہ رسالت یا رسول، کل ما یک زبان نعرہ حیدری علی علیہ السلام۔ نعت کے قرآن ہے سب مل کے تلاوت کرو۔ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت
اہل بیت دے دشمن تے لعنت بے شک دعا جہانہ دی سین دے قاتل تے لعنت بے شک صلوات باواز بلند پڑھو اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ جعلنا من أحباء الحسين صلوات جعلنا من الباقين على مصائب الحسين الصلوات الذي من علينا بالبكاء على الحسين وأجرى دموع أعيننا في مصائب الحسين الصلوات اما بعدو بسم اللہ الرحمن الرحیم یوم ندعو کل اناس بامامہم صلوات دعا ہے اللہ دی پاک حجت دی بارگاہ وچ جڑی پاک ذات پردے گئے بچ بہ کے عرش تو لے کے فرش تک اللہ دی ہر خلقیتی مخلوق نو اپنی طیب طاہر نہ لیندہ صدقہ رزق عطا کر رہی ہے میرے پردے اللہ مالک تو سب تمام مومنین دے رزق کی اضافہ فرمائے اور بالخصوص بابا سید مخدوم علمدار حسین شاہ نقوی بادشاہ مالک انہاں نو صحت کلی عطا فرمائے مالک انہاں دی ہر آرزو قبول فرماوے کوئی لمبی چوڑی مجلس نہیں کوئی شعلہ بیانی خطاب نہیں کیونکہ میرے تو بعد ملک پاکستان دے ایک نامور شخصیت خطابت دے حوالے نال ایک بہت بڑا نام سرکار علامہ عامر عباس درویش آف سندھ وہ ممبر تے بیٹھے تے میرا دل چاہتا ہے کہ میں اپنے وقت تو پہلے ممبر انہوں دے حوالے کر دیں اگر تو اجازت ہوئے تو میں ذکر پاک شروع کر دیں معصوم دا فرمان ہے میں مجلس دا آغاز کر دیتے ہیں 6ویں آقا تو کسے بندے پوچھیا کہ مولا
جیڑی مجلس منظور الہی ہوئے، قبول الہی ہوئے، یعنی اللہ دی بارگاہ قبول ہو، اس دی کیا نشانی ہے؟ کوئی بندیاں دا رش ڈھیر ہوئے کہ بندہ لنگر چنگا دے وے، خرچہ چنگا کرے، مولا کیڑی نشانی ہے؟ معصوم مسکرا کے فرمایا قبول الہی، منظور الہی مجلس دی ہکو نشانی ہے۔ مولا کیڑی؟ معصوم مسکرا کے فرمایا او مجلس او ہے جس وچ پڑھن والا کچھ دے داوے، سنن والا کچھ لے لوے۔ تے میرا دل چاہتا ہے کیونکہ بڑا عجیب دور ہے، آج دی کیتی گل ہوا چ نہیں بلکہ انٹرنیٹ تے محفوظ ہے، اور میری ہمیشہ کوشش ہوندی ہے ممبر دے حوالے نال ایسی گل کراں اگر دشمن دے ترازو چی تلے اس دا وزن ودے گھٹے نہیں۔ سنن والا بندہ اتنا سفر کر کے آمدا ہے، وہ اے نہ آکھے نیاز تے ملتی نا پڑھن تو بعد، ذاکر نو تو ملتا ہے نا بھائی، وہ تو لے کے ٹک لیندا ہے۔ سنن والا کم سے کم اے نہ آکھے کہ مجلس تے سونی سوائے ثواب دے پلے کچھ نہیں پیا۔ تو میرا دل چاہتا ہے کہ میں ایک حقیقت جناب دی امانت ہے وہ تواڈیاں جھولیاں پہنچاواں، ہے طبیعت جیڑی چیز گل میں شروع کر لئیے، توجہ دا توجہ بغیر کسے نقشے نمونے یا مثال دے پہلی دفعہ بنائی جائے، پیدا کیتی جائے، خلق کیتی جائے، پہلی دفعہ ہر اس شے نوں ملک صاحب ام اللسان عربی زبان وچ کائنات نادن، جیڑی چیز پہلی دفعہ بنائی جائے، یعنی جس دا کوئی نمونہ یا مثال نقشہ نہ ہو، اس نو کیا کہا جاندا ہے؟ کائناتن۔ کائناتن دی جمع کائنات۔ تسی پریشان ہو گئے ہو؟ کائنات نو کائنات اس واسطے آکھیا جاندا ہے کہ اس وچ جو ہے اس تو پہلے کوئی نہیں، سب پہلی دفعہ خلق ہوئے، اس وجہ تو اس نو کائنات آتا کہ پہلی دفعہ بنائی جائے، اس نو کائنات نادن۔ کائنات دی جمع کائنات۔ کائنات نو دنیا بھی آکھیا جاندا ہے، عالم کبیر بھی آکھیا جاندا ہے، جہان بھی آکھیا جاندا ہے، جتنے نام ہیں الآخر کائنات۔ اے چار چیزاں دے مرکب دا نام ہے، چار چیزاں دے مجموعے دا نام ہے کائنات، چار چیزاں دے جوہر دا نام ہے کائنات۔ کوئی میری گزارش نہیں سمجھ آ رہی؟ اے کیڑیاں چار چیزاں؟ جمادات، نباتات، حیوانات تے انسان۔ کتنی چیزاں؟ اے چار چیزاں دے مجموعے دا نام کائنات ہے۔ اگو انہاں دیاں لکھاں قسماں، جمادات دیاں بھی لکھاں قسماں، نباتات دیاں بھی لکھاں قسماں، حیوانات دیاں بھی لکھاں قسماں، انساناں دیاں بھی کئی قسماں، لیکن انہاں دے مرکب دا نام ہے کائنات۔ سب تو پہلے اللہ جمادات خلق کیتے، پھر اللہ نباتات خلق کیتے، پھر حیوانات خلق کیتے، آخر تے انسان خلق کیتے۔ آخر تے انسان۔ سوال پیدا ہو سکتا ہے کہ جیڑا مالک سب تو پہلے جمادات خلق کر سکتا ہے وہ انسان کیوں نہیں کر سکتا؟ بھائی سیانے لوگ بیٹھے ہو، پڑھے لکھے میرے سامنے بیٹھے ہو، سارے جان دے ہو کم کوئی بھی ہوئے نتیجہ ہمیشہ آخر تے ہوندہ ہے۔ اللہ کائنات بنا کے آخر تے انسان خلق کر کے دسے، ان کائنات بناون دا مقصد انسان ہے۔ کائنات بناون دا مقصد ہی انسان ہے۔ اس عالم خلق جڑیاں چار چیزاں اللہ خلق کیتی ہیں، سب تو اشرف ترین مخلوق انسانیت، سب تو افضل ترین مخلوق انسانیت، یعنی بلندی دا تاج اللہ حضرت انسان دے سر تے رکھے ہے۔ بلندی دا تاج حضرت انسان دے سر تے رکھے ہے۔ جس عالم خلق کی اشرف ترین مخلوق انسانیت،
اسے اشرف ترین مخلوق ایک اشرف ترین طبقہ جس کا نام ہے انبیاء مرسلین نبی جس عالم خلق سب تو اشرف ترین مخلوق انسانیت اگوں اس انسانیت اشرف ترین طبقے انبیاء اگوں اس اشرف ترین طبقے او ذات اشرف شرفائے جس ہستی نو جس ذات نو شب معراج کعبہ قوسین تے حدیث قدسی دے ذریعے اللہ خود آکے کہ میرا حبیب تو نہ ہوتا میں کچھ نہ بناتا. تو سن توجہ ہی نہیں جس اشرف ترین طبقے اشرف ترین طبقے انبیاء اگوں اس اشرف ترین طبقے او ذات اشرف شرفائے جس دے بارے اللہ قرآن اچھا کے کہ میرا حبیب سب کچھ تیری خاطر ہے میں نے سب کچھ تیرے وجود ذی جود کی خاطر خلق کیا. اور ایسی حدیث قدسی ہے الحمدللہ 73 فرقہ اس سے متفق ہے. غور ہے نا 73 فرقہ متفق ہے کیڑی کہ جو خلق کیا تیرے وجود ذی جود کی خاطر مثلا اے زمین اے آسمان اے شرق و غرب اے سرا سریا اے کوکب اے انجم اے اختر اے ستارے اے سیارے جو ہے ظاہراً باطن کس دی خاطر رسول دے وجود ذی جود دی خاطر بھائی نبی دی خاطر بنے. ایک مثال اس دے بعد نتیجہ توڑیاں جھولیاں توڑا تجسس ختم کرا. اللہ جو بار بار رکھے کہ سب کچھ نبی دی خاطر بنا کس دی خاطر سارے بولو یار نبی دی خاطر. اج مجلس ہے 7 جمادی الثانی 31 دسمبر پہلے ذاکرین دعوتاں ہوئیں پھر اشتہار بنیا پھر اعلان ہوئے جس بندے نو مجلس دے پیغام دا پتہ لگا وہ اج دے دن اس مقام تے حاضر ہو گیا. ذاکرین سفر کر کے آگے سون سپیکر لا گیا کیمرے لا گیا. اتھے آون دا مقصد کیا ہے بولو یار مجلس آئی نا بھائی مجلس واسطے آئے سارے اتھے آون دا مقصد کیا ہے مجلس خیریت نال مجلس اختتام پذیر ہو سی نہ ذاکرین ہو سی نہ اے ممبر ہو سی نہ سامعین ہو سی نہ اے سپیکر ہو سی نہ کیمرہ ہو سی. کیوں بھائی جے تو مقصد ہی مکمل ہو چکے ہون کسے چیز دا ہونا ضروری نہیں. اللہ جو بار بار رکھے سب کچھ نبی دی خاطر بنائے. نبی تے 28 سفر اندیت خدا چ چلے گئے. اور بھائی حق دے بندہ جو نبی دے ٹر جان دے بعد زمین پھٹ اے آسمان ڈھیپ ہوندا بلکہ ایڈا وڈا آسمان بغیر ستون دے کھڑوتے زمین اپنے وجود وچ قائم ہے. سورج طلوع بھی ہو رہے غروب بھی ہو رہے چاند آسمان دی زینت ہے ستارے آسمان دی زینت ہے. اللہ بار بار رکھے سب کچھ نبی دی خاطر. دوئی گلن دی جاتے رائی کو نہیں جاتے جرت کر جنا بان میدان ہی چاکے 73 فرقے نو چیلنج کرنا اعوذ باللہ جو حدیث قدسی غلط ہے. اللہ کوئی نہیں آکھیا سب کچھ نبی دی خاطر. جے نبی دی خاطر سب کچھ ہے جے حدیث قدسی دا ٹھکراونا تیرے بس اچنی وقت مننا پوسی کائنات دا کھڑنا اس بات دی دلیل ہے پردے چ کوئی محمد باقی موجود ہے. کائنات دا کھڑنا اس بات دی دلیل ہے پردے چ کوئی محمد باقی موجود ہے. جس کی طیب و طاہر نہ لین دے صدقے اللہ دی پوری کائنات دا نظام چل رہے ہیں. جس دی نالین تھلے ہر 15 شعبان دی شب اللہ عالمین دا رزق لکھ دے. جس دی نالین دے صدقے آج بھی سورج طلوع ہو رہے سورج غروب ہو رہے اس زمین اپنے وجود وچ قائم ہے. ایک کدی سوچیا نے کون ہے اے ساڈے وقت دا امام ہے ساڈے وقت دی حجت.
جس دے وجود دی بابرکت نال انسانی ساواں دے دور چل گئے. تسی پریشان ہو گئے. اج بھی ساڈے انتظار وچ امام زمانہ ساڈے انتظار وچ کھڑوتے ہیں. اور من منبر دی عزت دی قسم ایسی حدیث ہے مسلمات دین وچ جس دا کوئی بندہ انکار نہیں کر سکتا، اور اس نبی دی زبان چوں نکلے لفظ جس دے متعلق اللہ قرآن وچ سند رکھی کہ میرا نبی اتنی دیر تک اپنی زبان نو حرکت نہیں دیندا جب تک میں اللہ دا حکم نہ ہوئے. اسے نبی فرمایا مماؤت ولم یعرف امام الزمان ہی موت میتتن جہلیہ، کہ جس بندے وقت دے امام دی معرفت حاصل نہیں کیتی معصوم فرمائے جہلیت دی موت مر گئے. نبی فرمائے بلکہ ان کیوں نہ کھاں اللہ اپنے نبی دی زبانی کلام کر کے آکھرے کہ جس بندے وقت دے امام دی معرفت حاصل نہیں کیتی جہلیت دی موت مر گئے. اب ہمیں عالم ہوئے، کوئی فاضل ہوئے، کوئی ذاکر ہوئے، ماتمی کیوں نہ ہوئے، اگر وقت دی حجت دی معرفت نہیں تو دنیا تو ڈر گئے. میں نہیں آکھ رہا، نبی فرمائے جہلیت دی موت مر گئے. اتنی معرفت ضروری ہے. آج بھی ساڑھے انتظار پانی نہیں خون روندے بیٹھے، پانی نہیں خون روندے بیٹھے. ایک چھوٹا جا واقعہ قبلہ میں اس دے بعد ممبر تواڈے حوالے کرا. اور سب تو بڑا ظلم ساڈی قوم نال اس ملت نال اے ہویا گیا ہے امام تو دور کرن واسطے. او جی ساڈے کیڑے ایڈے چنگے عمل ہیں کہ امام ساڈے پاسے رجوع کرے، امام ساڈے پاسے ویکھے. سب تو بڑا ہے اے ظلم ہوئے. منو ممبر دی عزت دی قسم میں پوری ذمہ داری دے نال گل پہ کردا. امام دے نزدیک عمل معیار نہیں، محبت معیار ہے. عمل میں محبت. چھوٹا جا واقعہ ہلے شہر دا واقعہ قمر شاہ جی ایک سید مدین بہت بڑے عالم، تنگ دستی آکھاں، غربت آکھاں، افلاس آکھاں، یا کوئی دنیاوی پریشانی آکھاں، دنیا دے ہر دروازے جو گئے انہاں دی پریشانی حل نہ ہوئی. انہاں نو کسے معرفت والے بندے آکھیا کہ سید بھی ہو، عالم دین بھی ہو، تسی در بدر دیاں ٹوکراں کھا رہے ہو، اپنی وقت دی حجت نال رجوع کرو، وقت دے امام نال رجوع کرو، تہاڈا مسئلہ تے حل ہو. ایسی سید بھی ہو، عالم دین بھی ہو. انہاں دسیا اے عمل کرو تہاڈی امام نال ملاقات ہو سی. انہاں عالم دین سید بزرگ نے اپنے آپ نے ایک کمرے چ بند کیتا. یعنی عمل ساڈے انہاں دے قریب معیار نہیں. تے اس دا اے بھی مطلب نہیں کہ بندہ بے عمل ہو جائے. اس دا اے بھی مطلب نہیں کہ بندہ عمل نہ کرے، بے عمل ہو جائے، ہرگز مطلب نہیں. لیکن امام دی بارگاہ وچ معرفت دا، محبت دا معیار اور میرٹ عشق اور محبت. امام نال دل چوں محبت ہو جائے. عمل کیتا نا، عمل دا ٹائم گزریا، ایک رات او ستے ملک صاحب عالم خواب وچ ویکھیا کہ کوئی ذات ہے. انہاں فرمایا کہ اگر تو اپنے وقت دے امام نو ملنا چاہتا ہے کل ہلے شہر دے فلاں چوک آ جانی، تیری ملاقات تیرے امام نال ہو سی. وہ عالم دین صبح اٹھے، انہاں غسل کیتا، بڑے اچھے کپڑے پائے، ابا کبا امامہ فٹ پوزیشن چوکے. وہ ہلے شہر دے چوک جا گئے. اتھے ایک موچی باندھا جنہوں امام خود فرمایا کہ میرا ایک مہمان آ رہے ہیں، اس نو کل لے کے تے میرے کول آ جانی. اور امام اس موچی دے گھر چاہے فرمایا اس نو لے کے میرے کول آوی، میں تیرے گھر اس دا انتظار کر سکتا. وہ موچی آ کے اپنا اٹھیا لایا، دکان لائی اپنی. مقصد تے ہائی اس مہمان دی آمد. مقصد کیا ہے؟ بولو یار، مہمان دی آمد کے امام فرمایا میرا ایک مہمان آ رہے، اس نو میرے کو لے کے آ جا. اس اپنا ٹھیا لایا، سارا دن ویدا رہا کہ مولا دا کوئی مہمان آ. اچانک ایک علامہ صاحب سید بزرگوار اتھو برآمد ہوئے، چوکی چاہ کے کھڑ گئے. ہلے شہر دا ایو چوک ہے،
خواب ہی سچا ہے، کیونکہ معصوم دے متعلق جڑا خواب ہوئے وہ حقیقت ہوندی ہے، جھوٹ یا خواب نہیں ہوندہ، حقیقت ہوندی۔ آگے یہ چوکے کھڑو گے، انہوں موچی اپنے ٹھیے تو اٹھیا، اس آکھے سلام کیتا یا علی مدد، کیونکہ اباما میں جن پتہ ہے جے شیعہ عالم دین ہے۔ علامہ صاحب جواب نہ دیتا، اس دی حالت ہی نہیں، حالت اس دی کیڑی گئی، پھٹے ہوئے کپڑے، سر گرد آلودہ، یعنی ساری مٹی خاک۔ علامہ صاحب بڑی بے نیازی کی تھی کہ میں جاندہ امام نال ملاقات واسطے پیا، تے اے پتہ نہیں دے ہاتھ بھی دوتے نے یا نہیں دوتے، میں اس نال مسافہ کراں، وقت جا کے امام نال مسافہ کرساں، اگنور کی۔ کھڑو گے وہ سیڈ پہ ہو کے، اس سے کہ قبلہ میں، علامہ صاحب غصے کا، او بھائی تو کون ہے؟ اپنا کام کر جا، منو تنگ نہ کر۔ وہ آ کے بیٹھ گیا، لازہ نہ گزریا، وہ پھر موچی اٹھیا، کیونکہ امام فرمایا ہے او قبلہ میں تو اڑنا لگل، وہ پھر قبلہ غصے چاہ گیا۔ قبلہ صاحب بلکہ اتنا غصہ کیتا کہ اس دن سلٹ کی تھی کہ خبردار تو کون نہ میرے کام میں داخلہ دینا لگا، میں جا رہا۔ قبلہ صاحب تھوڑے پر آٹ کے کھلو گے۔ تیسری دفعہ جدو او موچی چند منٹان دے بعد دوبارہ اٹھ کے قبلہ صاحب دے کول گیا نا، تو قبلہ صاحب اجے بولن دا ارادہ کیتے ہی انہوں نے کہا قبلہ صاحب منو اگنور نہ کرو، میں امام دی طرفوں بھیجیا ہویا، میں امام دی طرفوں بھیجیا ہویا، امام تو آڈا انتظار کر رہے ہیں۔ جدو موچی آکھے نا کہ میں امام دی طرفوں بھیجیا ہویا، تو آڈا انتظار کر رہے ہیں، تو انہوں لے کے تو آڈے امام دی بارگاہ جاننا ہے۔ وہ قبلہ صاحب تے اللہ زمین پیران چ نکل گئی جناب، کہ اس دی حالت ویکھو، سارے چ مٹی ہے، پھٹیا پرانا لباس ہے، ہاتھ دھوتے کوئی نہیں، انہاں وقت اپنے آپ نہیں ویکھیا۔ تنو امام کہ جی بالکل میں تو جھوٹ بول ہی نہیں سکتا، کیونکہ من خود امام فرمائے کہ اس چوک وچ میرا ایک مہمان آ رہے، اس نو لے کے تے میرے گھر وچ مولا تشریف فرمائے، میرے گھر وچ مولا تشریف فرمائے۔ او موچی اگے گے، قبلہ صاحب پیچھے پیچھے، اور صاحب کتاب لکھ دیں کہ اس موچی دے گھر وچ ایک چبارہ سمجھ دو اس زبان، یعنی چھت دے اتے جڑا ایک کمرہ ہوندا ہے، اتھے امام تشریف فرمائیں۔ موچی سیڑھیاں چڑھدا چڑھدا پیچھے قبلہ صاحب دروازے تے آ کر رکا کہ میں امام نو تہاڈا پیغام دیواں کہ تسی تشریف لے آئے۔ جدوں موچی اندر گیا، مولا دی قدم بوسی کر کے کہ مولا تہاڈا مہمان تشریف لے، امام فرمائے سن بھیج، اندر آیا۔ جدہ امام نو ویکھیا فوراً امام دے قدمہ تے ڈھیر پیا، ادن مولا منو ساریاں اپنیاں پریشانیاں اپنیاں ٹینشناں بھول گیا، فقط ایک گل دا جواب دیو۔ امام فرمائے کیڑی گل؟ اس کہا کہ مولا میں سید بھی ہاں، نسل رسول بھی ہاں، باکردار بھی ہاں، عامل بھی ہاں، عالم بھی ہاں، عبادت گزار بھی ہاں۔ مولا اگر تسا میرے نال ملاقات کرنی بھی ہائی تے میرے گھر وچ کیوں نہیں آئے؟ میرے گھر وچ کیوں نہیں آئے؟ یعنی امام دے نزدیک معیار کیا ہے؟ محبت۔ امام دے نزدیک معیار کیا ہے؟ بولو یار سارے، محبت، یعنی نمازاں روزے حج زکات اے امام نال ملاقات دا معیار ہے نہیں، لیکن اس دا اسی انکار بھی نہیں کر سکتے۔ مولا تسی میرے گھر آؤ، امام فرمایا اچھا تو اس گل دا جواب دے ماں، تیرے گھر کیوں نہیں آیا؟ تو اس نو اگنور کیتا ہے، اس دے پھٹیا لباس دیکھ کے، اس دے گندے کپڑے ویکھ کے، اس دے ساری مٹی ویکھ کے، پھر تو اپنے آپ نو ویکھیا کہ میں عالم دین بھی ہاں، میں سید بھی ہاں، میں نمازی بھی ہاں، میں متقی پرہیزگار بھی ہاں، میں 40 دن دا عمل کر چکے ہاں، امام نال میری ملاقات ہے، تو اتنی لاپرواہی کیتی ہے، تو تیری اس گل دا جواب دے وہاں۔ امام اس موچی نو بلایا، تو بھی کمرے چاہ۔ صاحب کتاب لکھ دیں جدا موچی کمرے چ داخل ہویا نا، اس موچی نے اس چبارے تو اس کمرے تے ایک کھڑکی آئی، کیا ہے؟ کھڑکی، ونڈو۔ امام اپنی آبادی جیب وچوں ایک رومال کڈیا، امام اپنی آبادی جیب وچوں ایک رومال کڈیا۔ امام فرمایا اے ہے تیرے سوال دا جواب، میں تیرے گھر آ کے تیرے نال ملاقات کیوں نہیں کی تھی؟ 40 دن دے عمل دے بعد تیرے مچھی وانگ تڑپن دے بعد تیرے نال ملاقات کیوں کر رہے ہیں؟ تیرے سوال دا جواب اسے گل کے۔ صاحب کتاب لکھ دیں کہ امام فرمایا
کہ اے میں رومال ہوا دے حوالے کر رہا ہوں، میں رومال ہوا دے حوالے کر رہا ہوں، جیڑا بندہ سب تو پہلے میرے کول رومال لے آیا اسے رومال دے لے آمن وچی تیری گل دا جواب ہو سی۔ امام اس موچی نہیں فرمائے کہ تو بھی رومال لے کے آمن۔ صاحب کتاب لکھ دیں امام کھڑکی چو ہاتھ باہر کٹ کے رومال ہوا دے حوالے کیتا۔ ہن او جڑے علامہ صاحب ہیں انہاں سیڑھیاں دا رستہ اختیار کیتا، او جڑا موچی ہے اس کھڑکی جو چھال ماری۔ صاحب کتاب لکھ دیں رومال دے زمین تے پہنچن تو پہلے او موچی جھولی بنا کے کھلوتا آئی، تے جدو علامہ صاحب سیڑھیاں تو تھلے لتھے تے موچی رومال لے کے امام دے پاسے آ رہے ہیں۔ اس ویلے امام مسکرا کے فرمایا کہ تواڈے نزدیک میرا معیار نمازاں نے، تواڈے نزدیک میرا معیار کوئی روزے نے نہیں۔ فرمایا ویکھ میں رومال کیتے ہوا دے حوالے، اس اپنی جان دی پرواہ نہیں کیتی، تو تے سیڑھیاں تلاش کردا رہے۔ امام فرمایا تو سیڑھیاں تلاش کردا رہے ہیں۔ فرمایا اس اپنی جان دی پرواہ نہیں کیتی، اس نو پتہ ہے کہ میری لت ٹوٹ سکتی ہے، میری ماں ٹوٹ سکتی ہے، میریاں پسلیاں ٹوٹ سکتی ہیں، میری موت واقعہ ہو سکتی ہے، لیکن سب تو افضل اس میرے اس رمال نو سمجھے، اس زمین تے آمن نہیں دیتا۔ جدو تواڈے اندر اتنی محبت ہوگی نا میرے واسطے، پھر تے میں تواڈی شاہ رکھ تو قریب ہاں۔ جدو اتنی محبت تواڈے اندر ہوگی نا کہ ہر چیز نو میری ملکیت سمجھو، اپنی جان نو، اپنے مال نو، اپنی عزت نو، ہر چیز نو میری ملکیت سمجھو۔ فرمایا وقت عمل کرن دی دیر نہیں، میں ہر ٹائم تواڈے وچ موجود ہوں، ہر ٹائم تواڈے وچ موجود ہوں، اور منت پہ کرنا، ہاتھ بدی کھڑا، اور اے جڑی درس گاہے من ممبر دی عزت دی قسم کہ میرے کول الفاظ نہیں کہ میں ممبر تے بیان کراں، خوشامد نہ ہو جائے، مولا معاف کرن۔ آج دنیا دے کیڑا بندہ ہے اور جدو بھی کسی نے اپنے گھر میں مہمان بلاؤ اس سے دو مقصد ہوندے ہیں۔ کتنے مقصد ہوندے ہیں؟ سب تو پہلا اس دا مقصد یہ ہوندا ہے کہ جڑا خرچ کردا ہے نا بندہ، کہ بندہ میرے بوئے تو روٹی کھا کے جاسی تے بندیاں وچ بیٹھ کے میریاں گلاں کرسی، میرے قصیدے پڑھسی، او یار فلاں بندہ ہے او تو بڑا ڈیرے دار ہے، بڑی روٹی دیندا ہے، اپنی یعنی عزت اور شہرت اور واحد دار ایسا دار ہے۔ من ممبر دی عزت دی قسم حقیقت ہے انہاں دا ہور مقصد ہی کوئی نہیں، تے ایکو مقصد ہے تسی امام نال مخلص ہو، تسی امام مخلص ہو جاؤ۔ اے فائدہ کس سے اگر ہو جائے ساڑھے فائدہ نہیں، امام دا تو کوئی فائدہ نہیں، کیونکہ وہ تو یقیناً اللہ دی حجت نہیں، او مالک دے امر نال ظہور فرماسی جدو بھی میرا مالک ہے۔ اگر اسی امام نال مخلص ہو جائیے ساڑھا فائدہ امام دا فائدہ کوئی، اور آج بھی پردہ غیب بیچے فقط اس سے گل واسطے خون رون دیں۔ بہت بڑے عالم دین میرے بعد بیٹھے ہیں، بہت بڑے استاد شاگرد ہیں، علامہ غابہانی کسے بندے مسئلہ پوچھیا، یقیناً او حقیقی عالم دین ہن، سلام کرا انہاں دی قبرانو، انہاں اپنے کو زندگی جو فتوہ نہیں دیتا۔ جدوی کوئی مسئلہ در پیش آوے آ قرآن حدیث دا مطالعہ کر کے جواب دے دے ہیں۔ ایک دن کسے بندے انہاں تے کوئی سوال کیتا، قرآن حدیث دا نہ مطالعہ کیتا، مسئلے دی سمجھ نہ آئی، انہاں اپنے آپ نو کمرے چ بند کر کے سر سجدے چ رکھ کے تے امام دے پاس سے رجوع کیتا، سر سجدے چ رکھ کے تے رو رو کے آدھے بیٹھے نہیں شریعت دے مالک تسی ہو، دین دے مالک تسی ہو، مولا میں تے نوکر ہاں، میرے تے جو واجب ہائی نوکری کرنا میں تے کیتی ہے، لیکن میری سمجھ چے مسئلہ نہیں آ رہا، مولا تسی مدد فرماؤ، رہنمائی فرماؤ۔ مولا او اعتراض کر سی کہ کیسا دین ہے جس دے مسئلے چ حالی کوئی، امام نے ترس کیتا، امام اپنی زیارت کرائی۔ صاحب کتاب لکھ دیں جنا امام اپنی زیارت کرائی نا، کوئی عجیب حالت ہی میرے امام دی، وابہانی نو اپنے مسئلے بھول گئے،
کیڑی حالت ہے؟ صاحب کتاب لکھ دن ریش اتر خون نال پسی ہوئی، ابات سینہ خون آلودہ ہوئی، رات روندے بیٹھے نے قدمہ تے ہاتھ لا کے وابہانی عرض کی تھی ہے مولا ملاقات کی تھی میں اپنے کسے مسئلے واسطے، مولا تھوڑی حالت عجیب ویکھی ہے، منو تے اپنے مسئلے بھول گئے، مولا کوئی بڑا وڈا نقصان ہے کربلا وچ، اج بھی 1400 سال بعد پردے غیب وچ خون روندے بیٹھے ہو، رت ود پیتے رو رو کے فرمایا وابہانی بہت وڈا نقصان ہے، وابہانی قدمہ تے ہاتھ لا کے دن ہے مولا اکبر دی برچھی تے رت روندے ہو، ماں حسین دی توڑی ہائے قبول کرے شالا جائیاں دے پردے ہونے، رات واد بھی تے رو کے فرمایا وابہانی اکبر بہت وڈا نقصان ہے میرے دادے حسین دا، اکبر او نقصان ہے میرے دادے دا، جندے لہن دے بعد آسے پاسے ہاتھ مار کے دے کتھلت ہے میری دید مک گئی ہے، منو نظر کچھ نہیں آندہ میرے نال بول میں تیری آواز دے سہارے دے تیرے کول، فرمایا بہت دکھے لیکن اتنا رات نہ روندہ، وقت قدمان دے ہاتھ لا کے آدھنے ہیں مولا قاسم دی پمالی تے روندے، فرمایا بہت وڈا نقصان ہے، بیوہ ماں دی حسرت ہے، جیندے تے گھوڑے بھاج گئے، اتنا رات نہ روندہ، قدم ناپ کے آدھنے مولا دکھ کیڑا جڑا تو رات رونا تے مجبور کر دے، رات واد پیتے رو کے فرمایا وابہانی نہ آپ رو نہ منو روا، منو میری ریت خون روان دی ہے، امام فرمایا منو میری ریت خون روان دیئے، جدہ امام فرمایا نا منو میری ریت خون روان دیئے، صاحب کتاب لکھ دن اتنا چہرے تے ماتم کیتا جو چہرے دی جلد پٹی گئی، غش کر کے گر گئے، امام پیشانی تے ہاتھ رکھے غش تو فاقہ آیا، قدمہ تے منہ رکھ کے تے قدم چم کے دن پاک بطول دا پترے، دادی دے خالی ولن دا واسطہ، مولا منو خالی نہ ولاؤ، منت لاؤ دسو تو صحیح ہو، کیڑا دکھ ہے جڑا اسی دینے آتے رات رون دے ہو، اللہ توڑی ہائے مالک دی نصرت شمار ہوئے، او کیڑا دکھ ہے، او کیڑی تکلیف ہے، او کیڑا درد ہے، مولا جڑا اساں دینے آ تے تسی رات روندے ہو، امام فرمایا وابہانی میں ہاں اللہ دی حجت، توڑے وقت دا امام، اللہ دی طرفوں میرے تے واجب ہے کہ میں اپنی ریت دی حاجت روائی کراں، وابہانی دن چڑھ دے ہر میری ریت دا شیعہ نماز فجر دے بعد اپنی حاجتاں لے کے میری بارگاہ چ حاضر ہوندا ہے، کوئی آدھے مولا بے اولاد اکبر دا صدقہ پتر عطا کر، وابہانی میں اکبر دا صدقہ پتر عطا کردا، کوئی آدھے مولا مقروض غیب چو قرض ادا کر، وابہانی میں قرض ادا کرنا رات تدام ود دیئے، جدہ ہر کوئی اپنی حاجت لے کے اپنے گھران دو ٹور دوندا نا، تو میں فقط اس انتظار چونا ہونے تے کوئی اکسی مولا پردہ گئے بچکی میں پی نہیں بدی ہے، مولا 1400 سال ہو گئے کدی جنگلان جرات روندے ہو کدی پہاڑاں جرات روندے ہو، ماں حسین دی توڑی ہائے قبول کرے، اللہ توڑی ہائے توڑی ہنج مالک دی نصرت اور ظہور دا سبب بان دے، تے منت پہ کردہ جدیں آنکھ وسے اپنے واسطے دعا منگی کرو یا نہ منگی کرو، یہ توڑی مرضی دی گل ہے، روندیاں اکھاں نال ایک دفعہ ضرور آکھیا کرو مولا ہون تے آ جا، مولا سی جیو جے بیاں توڑے نالا، مولا آکے انہاں حرامیاں تو پوچھتے سی جو کیڑے جرمی تیریاں دادیاں دربار کھلوتیاں رہیاں، ماں حسین دی توڑی ہائے قبول کرے، مولا ایک بری آ اسی تیرے نالاں تسی کریم ہو، من ممبر دی عزت دی قسم خون روندہ بیٹھے پانی نہیں، دن چڑھ دے تے رات روندے، دن لہن دے تے رات روندے، تے فقط اس انتظار قبض ذوالفقار تے ہاتھ رکھ کے بیٹھے، جو کدو منو اذن ظہور ملے تو میں پوچھاں جو کیڑے جرم وچ میریاں دادیاں درباراں چاہیاں، کیڑے جرم وچ میریاں دادیاں بازاراں وچ چاہیاں، محرم دی 13 ہائی سوار دا دن ہائی تے کوفہ دا دربار، محرم دی 13 سوار دا دن تے کوفہ دا دربار، خطہ عرب دی مشہور زمانہ تے بد کردار، مرجانہ دا پتر ابن زیاد تخت بیٹھائی تے جس دی خاطر اللہ اتنی بڑی کائنات بنا کے اس دی جتی دا صدقہ کائنات چ غیرت تقسیم کی تھی، اسے علی دیاں دھیاں دی مسند زمین تے لگی ہوئی، ماں حسین دی توڑی ہائے قبول کرے، بڑی قبول مجلس
جس دی خاطر اللہ اتنی بڑی کائنات بنا کے اس دی جتی دا صدقہ کائنات وچ غیرت تقسیم کیتی، اسے علی دیاں دھیاں دی مسند زمین تے لگی ہوئی، دربار دی مشرقی دیوار نال اسلام دا تخت ہی تے جڑی شمالی دیوار ہے نا دربار دی چھوٹی، اسے دیوار وچ ایک دروازہ ہی بغلی دروازہ، اسے بغلی دروازے چ دربار وچ بنو ازد قبیلے دے ایک 23 سالہ جوان قدم رکھے تے اسے جوان دے پیچھے مونڈے تے ہاتھ رکھ کے ایک نبینہ تے ضعیف صحابی ہے رسول اندر آئے، نام اس دا عبداللہ ابن عفیف ہے، اے نبی دا بھی صحابی ہے، مولا علی دا بھی صحابی، اس دی ایک اکھ جنگ جمل شہید ہوئی علی دی نصرتی چھے تے دوجی اکھ جنگ سفینی چھے بھی علی دی نصرتی چھے۔ صاحب کتاب لکھ دیں جدا دوجی اکھ جنگ سفینی شہید ہوئی نا عبداللہ ابن عفیف بڑا رنا، صحابیاں تسلی دلاسا دیتا لیکن چپ نہ کیتا۔ ایک صحابیہ کہ مولا امیر علیہ السلام نے خیمے چی اطلاع دیتی کہ مولا عبداللہ ابن عفیف دی اکھ شہید ہو گئی ہے، مولا اتنا روندہ تسلی دے دلاسے دے باوجود بھی چپ نہیں کیتا۔ صاحب کتاب لکھ دیں کائنات دے امیر اپنے خیمے چ اٹھے ٹر دے اٹھے آ کھڑو تھے جتھے عبداللہ ابن عفیف روندہ بیٹھا ہے، انجھے پیشانی تے بوسا دے کے کائنات دے امیر فرما ہیں عبداللہ اس واسطے روندہ ہے جو اکھاں کوئی نہیں، میں کائنات دی حجتاں وقت دا اماماں، تو اکھاں دے رمان تو رونے آکھے تے میں جوانی عطا کراں۔ صاحب کتاب لکھ دیں امام دے قدمہ تے ڈھے پیا تے قدم چم کے دیں مولا اس واسطے نہیں روندہ جو اکھاں مک گئی ہیں، اکھاں کوئی نہیں، تے فرمایا کیوں رونا ہے؟ رو رو کیا دے بیٹھے مولا اس واسطے رونا جو شہادت دے موقع موک گئے۔ ماں حسین دی تواری ہائے قبول کرے انشاءاللہ جائیاں دے پڑھ دے ہونے، مولا اگے دے اکھاں ہن ہر جنگی تواری نصرت جو لڑیاں جنگ کی تھی شہادت نصیب نہیں ہوئی، مولا ان تے اکھے ہی کوئی نہیں، اکھاں ہوندیاں دے کسے جنگی جاواں شہید ہوواں۔ کائنات دے امیر انجے موڑنا تو پکڑ کے نا انجے سینے نہ لا کے فرمائے ہیں عبداللہ جے شہادت دی وجہ تو رونے نا وقت چپ کر رو نہیں، میں علی تیرے نال وعدہ پہ کردہ اگر تو میری نصرت وچ قتل ہوندہ شہید ہوندہ تنو شہادت دا ایک درجہ ملدا، مبارک ہوئی ان قریب تو اس غریب دی نصرت وچ قتل ہو سے تنو شہادت دا ایک نہیں 70 درجہ مل سی۔ تڑپ کیا دے مولا اس غریب دا نام علی رج نے تے رو رو کے فرمائے عبداللہ نہ روا میرا چھوٹا پتر حسین، ماں حسین قبول کرے فرمایا ان قریب تو میرے حسین دی نصرت چھے قتل حسین۔ اس سے عبداللہ ابن عفیف نبی نے صحابی رسول دربار اجے پہلا قدم رکھی ہائی جو ادو کئی گھنٹہ تو کھڑ کھڑ کے تھکی ہوئی علی دی ری اپنے خطبے دا پہلا لفظ آکھے جدا بی بی لفظ آکھنا یا اخل الخطل ور مکر، اے کوفے دے غدارو مکارو اگر ہونے میرا نانا محمد درباری چاہوے میرے نانے نو کیڑا منہ بھی کھاسو۔ صاحب کتاب لکھ دینا اگلا جملہ بی بی دے خطبے دا ایو جے ہائی جو کوفیاں دے جگر تے نشتر بن کے چلے ہے، حالت کیڑی انہاں دی، کوئی اپنے منہ تے پٹ رہے کوئی اپنے بال نوچ رہے تو کوئی شرمندگی دی وجہ تو منہ تے ہاتھ رکھ کے دربار چو باہر نکلے جو اساں بے غیرتی کیتی ہے۔ یہ پتہ بی بی دے جملے کیڑے ہیں؟ بی بی رو رو کہہ دی بیٹھی ہے کلمے میرے نانے محمد دا پڑھ دے ہو نواسے اسے دا سجدے جو کٹھانے تے اسے علی دیاں دہیاں تے نبی دیاں نواسیاں بازاراں چلے آئے ہو۔ بی بی رو دی رو رو کہہ دی کھڑی ہے میرے لگا برکا لٹن تو پہلے میرے نانے دا کلمہ تا چھوڑ دے گو ہاں، ماں حسین دی توڑی ہائے قبول کرے۔ بی بی رو رو کہہ دی اگر ہونے میرا نانا محمد درباری چاہوے تو جدہ عبداللہ ابن عفیف دے کنہ دے بی بی دے خطبے دی آواز آئیے نا ٹر دے جوان دے مونڈے تے زور دیتا بچہ روکی تھا میں اگے نہیں جامنا چاہتا ہک لالا بی بی دا خطبہ سنے اس تو جڑے لے پک ہو گیا سنا ٹر دے جوان دا مونڈا ہلا کے تو رو رو کہہ دا بچہ تو ہے جوان میں ہاں ضعیف تو اکھاں لے میں نبی نہ میریاں اکھاں کوئی نہیں منت لا دست سے اس وقت علی دا کیڑا پتر خطبہ پڑھدا بیٹھا ہے۔ اے جوان سر تے ماتم کر دے شکر کر جو اندھا ہاں میں بہوں وڈے گناہ تو بچ گئے علی دا پتر نہیں علی دی وڈی دی مرحبا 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 آفرین۔ اللہ جانے زمین پھٹی کیوں نہیں آسمان ڈٹھا کیوں نہیں عبداللہ شرابیاں دی بھیڑے
تے ناطق قرآن دی تفسیر ہے بھی بے غلا ماں حسین دی بڑی ہائے قبول کرے جڑے لے پاک ہو گیا سنا علی دا پتر نہیں علی دی دھی ہے اس ویلے جوان دے پاسے مخاطب ہو کہا دے اگر جے علی دی دھی ہے نا تے وقت بی بی دا خطبہ پورا آمن دے میں پوچھ دا ابن زیاد تو جو بے وارث نہیں علی دیاں دھیاں کیونکہ بی بی دے خطبے دے دوران بولنا سوے ادب ہے من ممبر دی عزت دی قسم کوئی اتنا اثر وجہ خطبے دا اے لائن تخت بیٹھا ہے بکھلا گئے خوف زدہ ہوئے کہ اگر بی بی خطبہ پورا کیتا نا اے دربار میدان جنگ بن ویسی میرے خلاف بغاوت ہو ویسی پتہ جس حرام زادے کیڑی حرکت کیتی ہے جو بی بی دے خطبے دی لوگاں تو توجہ ہٹاواں لیا قرآن میرے سر تے رکھ ممبر تے باوضو کھڑا قسم چاہ کے آداں اس لائن او حرکت کیتی ہے جس دی وجہ تو غیرت دے خدا واندہ جگر پھٹ گیا تے رات اکھاں لے راہ باہر آکی کرو سوال علی عباس اس کیڑی حرکت کیتی ہے اے لائن ہس کے نال کھڑے ہوئے سپاہی نو مخاطب کر کے دے دستے سے کتھا کھڑی ہے علی دی دی مرحبا مرحبا اللہ جانے چند بندے کیڑے خیالی سن دے بیٹھے اس لئے عبداللہ ابن عفیف آدھا زبان بند کر ہونے گستاخی نہ کری اے سپاہی آدھا تو کیوں پوچھ دائیں اے لائن آدھا میں بولنا چاہتا وقت لہجہ بدل کے دیا حیا کر بے غیرت تو ادھنال بولنا چاہتا ہے جنہ بابا ساری زندگی سکھدہ ٹوریا جو میری دھی منو قرآن سناوے جنہ بھائیو گاڑی چاوے آتے ماں دی کانڈ دا اولا بنا کے دی ماں منو بابے دے سامنے آندے شرم اے لائن جلدی دے نال تختولت ہے بیان کرا ممبر قبلہ دے حوالے تختولت ہے سیدھا عبداللہ ابن عفیف دے کول آکے دا کون ہے تو منو جھان دا نہیں میں تیرا امیر عبداللہ ابن عفیف گرئی دار لے جنالا دے زبان بند کر مالی امیر سوال حسین میرا امیر فقط اکبر دا بابا حسین اس لائن نو غصہ ہے جو نال کھڑے سپاہی تو تلوار کھسی عبداللہ ابن عفیف دا سر قلم کرا صاحب کتاب لکھ دینا اجے عبداللہ ابن عفیف دی گردن تک ابن زیاد دی تلوار پہنچی نہیں جو عبداللہ دی برادری دا 300 جوان تلواراں بے نیام کر کے اٹھے نو ٹردے ابن زیاد دے سینے تے رکھ کے دن ہر کسے نو علی دیاں دھیاں وانگو بے وارث سمجھے اس لئے فضا دی کانتے متھا مار کے دی اماں دعا مانگ انشاءاللہ غریبی کوئی نہ کیڑے چنگے مقدر دا مالک نانے دا صحابی جنے مددگار آگے جنے ناصر آگے لائنہ دے جلدی کرو اس میری توہین کیتی ہے اس نو میں ویکھ نہیں سکتا اس نو میرے دربار چ باہر لے جو ورنہ اس نو میں قتل کر دے سر عبداللہ دی برادری دی جوان ہاتھ بان کے دن منت لا دربار چھوڑتے گھر پہنچ آپ ہی بچ سانی بچا صاحب کتاب لکھ دیں دربار چ روندہ ہے نکلے حالت کیڑی ہے اپنے ہتھاں نال گریبان چاکی تس گلیاں چ مٹی چاکے تے سر تے ماتم کر کے دا واہ غربتا واہ محمدہ واہ مصیبتا روندہ آیا ٹردہ آیا کرلاندہ آیا سر تے ماتم کردہ آیا اپنے گھر دے دروازے تے آکھلوتے صاحب اولاد بیٹھے ہو جان دے اور انہیں آکھی بندہ ہر کہ تو لکا ہو سکتا مگر دھیاں تو نہیں لکا سکتا ممبر دی قسم میں کافی دیر کوشش کی تھی دروازے تے کھڑ کے ہنجو صاف کرن دی مگر نہیں لکا سکے ہم 7 سال دی بچی پیو دے گلی بائیں پاکا دی بابا نہ لکا کے روائے عبداللہ نہیں بولیا بچی سمجھے بابا پیاؤ سچے جلدی دے نال پانی دا جام بار کے پیون ہوا دی بابا گرمی ڈھیرے پاند لمبائی بابا کافی دیر دا دربار گیا ترے لنگی ٹھنڈا پانی پی تڑپ کے آدھا میں تیرا پیوہ تو میری دھیے میں ہاتھ بان کے تیری منت پہ کردہ جتنی دیر زندگی دے میں باقی رما آئی دو بعد میرے سامنے ٹھنڈے پانی دا نام نہ چاہیں کیوں بابا رجل نے تیرے کا دے ہونے سنایا فرات واندر رہے فرات مالک تسے مارے گے بچی آدھی بابا دست سہی کے ہوئے عبداللہ دے مکان جھل پیر حسین مارا گئے نال کونا آقا عباس اکبر قاسم اونو محمد ممبر دی قسم جے گلیاں گلان دین دسنا چاندے جو گلی گھوڑا دے ٹاپاں دی آواز آئی ہے بچی آدھی بابا بارو فوج آ گیا
عبداللہ دا نہ گھبراؤ میری گرفتاری تے آؤ گے جلدی کر منو تلوار دے میں مقابلہ کرے نا اس ویلے بچی آنی بابا ہی ارمان آج تیرا پتروں آیا میں تلوار چاک تیرے نال کھڑوں آیا بابا پتہ لگیا میرا بابا غریب نے عبداللہ دا تو جنگ نہ کر تو مکان دی چھت چڑھا میں نبی نہ میں ویکھ نہ سنگدا جڑے پاسو فوج حملہ کرے من دسے میں تیرے دسن تے تلوار چلانا سا رب دی قسم سونا لڑدا کھڑائی جو اچانک حویلی کالے برکے علی بی بی دا ویڑا ہے آواز آنے عبداللہ تیری جنگ تو صدقے میں حسین دی مایا منو پاسے دے درد بھول گئے سونیا جنگا بدا لڑدا ہے او جوانا او جنہ بطول وفا دی سند دیتی ہے دین وعدہ میری مدد نہ کر میری مک گئی ہے او جوانوں سپاہی گرفتار کر کے دربار دے پاس لے کے درین بچی جلدی دے نال مکان دی چھت لتھی ہے کہن والی اللہ دے نام پہ میرا بابا روکو میں بابے دے بدن دا خون صاف کرا کہن والی میرا بابا روکو میں بابے نو پانی پلانیا دربار دے دروازے تک تا پیو دا دامن آپ کے دھوڑ دیا ہے تڑا دربار دا دروازہ ہے دامن چھوڑ کے بھی تو جان دربار جانے عبداللہ دے کے بڑی اچارو نیتے رو کری بابا تو نہ پینا دے ہے تیڑیاں اکھا نال کوئی نہیں آدھے جاتے صحیح رو بھی کیوں ہے اچارو نیتے رو کری بابا ویکھ لوگ شراب پہ پیندر